مولا اجتماعی پوری جماعت دی خیر فرما، تمام دکانداران دی خیر فرما، جن احباب نے جلسے دے اندر تعاون کیتے یا اللہ یہ لنگر دے اندر تعاون کیتے قبول فرما، اساں سارے دی بخشش فرما، سب دے والدین دی بخشش فرما، ساڈے ابا و اجداد دی بخشش فرما، او احباب پچھلے جنم سے کرتے ہیں اللہ انہاں سب دی بخشش فرما، حاجی ریاض رحمت اللہ دی بخشش فرما، حاجی ارشاد سارے حضور دا نات خواہاں حاجی بال ماؤں دا رکھے سارے کٹھے قافلے دے اللہ، حاجی ریاض ارشاد دی بخشش فرما، حاجی ریاض رحمت اللہ دی بخشش فرما، جنہاں دے والدین بھائی اولاد دی سب دی بخشش فرما، علماء دی بخشش فرما، عوام الناس دی بخشش فرما، مرتضی قادری رحمت اللہ دی بخشش فرما، قادری صاحب ساڈے ہی جلوس ساڈے دعائیں پیش ہونے میرے استاد فضل کریمی، استاد قاری یونس صاحب، استاد مولانا اشرف صاحب، جتنے استاد غلام محمد صاحب، استاد محمد بخش صاحب، جتنے میرے استاد تمام احباب دے استاد سب دی بخشش فرما، سب دے نامہ کو جان دی، سب دے مدفن، سب دے کرم فرما، سب درجات فرما، جنہاں دے والدین بھائی اولاد چلی گئے سب دی بخشش، حضور سونے دی ساری امت دی بخشش فرما، سارے علاقے دی خیر فرما، سارے پاکستان دی خیر فرما، ملک پاکستان دی خیر، تمام ممالک اسلام دی خیر فرما، کشمیری مظلوم مسلم فلسطینی مسلمان دی خیر، ملک المقدس المسلمان دی خیر فرما، کعبے دی خیر، مدینے دی خیر، کعبے والے دی خیر، مدینے والے ایمان والے دی خیر، کرم فرما حضور دی تمام امت دی خیر، جو منگے سے عطا کرتے جو بہتر عطا کرتے جو نقصان ہے اپنے جنہاں کو اولاد دیتی وقت نصیب اچھا بنا، جنہاں کو اولاد نیوی دیتی عطا فرما، کرم فرما، رب اغفر ورحم وانت خیر الراحمین، آمین یا رب العالمین۔